إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدنا علما رب زدنا حلما رب زدنا فهما رب زدنا عملا آمين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم أنت المقدم وأنت المؤخر لا إله إلا أنت وأنت على كل شيء قدير. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. یا ویلتا لیتنی لم
أتخذ فلانا خليلا. وقال الله تبارك وتعالى في مقام آخر: الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين. وقال النبي صلى الله عليه وسلم: لا تصاحب لا إلا مؤمنا ولا يأكل طعامك إلا تقي. وقال النبي صلى الله عليه وسلم: المرء مع من أحب. صدق اللہ علیہ وسلم. واجب الاحترام سامعین محترم، اللہ رب العالمین دی حمد و ثنا جو پوری کائنات دا خالق مالک رازق داتا ہے، گنج بخش رنج بخش لجپال غریب نواز غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر، فعال لما يريد، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب، وهو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلا اب تک کلا رہے گا، اور کل قیامت والے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ تھوڑی آواز کھولو۔ درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے حضرات، انگریزی سال دا اج الوداعی خطبہ جمعہ، تو اس آخری سال دے آخری خطبہ جمعہ دے اندر میں اس بات دا تذکرہ کرانگا کہ رب العالمین نے دنیا دے اندر زندگی گزارن واسطے اللہ پاک نے سانو نصب العین آپ خود عطا فرمایا، اور انسان دی زندگی اور موت دا مالک صرف اور صرف اللہ دا ہی اختیار ہے۔ جدوں معاشرے دے اندر زندگی گزار دیا ہویا
بڑے بڑے لوگاں دے نال واہ پے گا، کئیاں لوگاں دی یاری نیک بندیاں دے نال، کئیاں دی یاری برے بندیاں دے نال، جس طرح دی محفل ہوئے گی ویسی صحبت ملے گی۔ اور انسان کلمہ لا الہ الا اللہ پڑھن تو بعد اے مت سمجھے کہ میں ہن آزاد ہاں، بلکہ کلمہ پڑھ لین تو بعد اے اللہ اور اس دے رسول دا غلام بن کے اپنی زندگی نو بسر کرے گا۔ کیونکہ اینوں اپنے وجود تے ایدا اختیار نہیں، اپنی سوچ اور اپنی فکر نو اللہ اور اس دے رسول تے تابع کر کے زندگی گزارنی پوے گی۔ اگر چاہتے ہو کہ رب العالمین سانو زندگی دے اندر امن عطا کر دے، سکون مل جائے، آرام مل جائے، پھر بھائیو اپنے آپ نو آزاد نہ رکھو، بلکہ اللہ اور اس دے رسول دے پابند بن جاؤ۔ جو احکامات میرے اور تواڈے واسطے اللہ نے اپنے قرآن دے اندر اور نبی پاک علیہ السلام نے اپنے فرمان دے اندر ساڈے واسطے بیان کیتے نے، ساڈا حق بندا ہے کہ اسی انہاں دے اصول دے مطابق، انہاں دے قانون دے مطابق اپنی زندگی دے اندر کوئی اچھی، کوئی اعلیٰ ایسی مثال پیدا کریے کہ جو دنیا تو جائیے تو ہر بندہ انہاں اچھے الفاظ نال یاد کرے کہ یار ایدہ لوگاں دے نال ملنا، لوگاں دے نال اٹھنا بیٹھنا، لوگاں دے نال چلنا پھرنا بڑا ہی اچھا، بڑا ہی قابل تحسین سی، کیونکہ اے نیک بندیاں دی محفل نو پسند کردا، نیک لوگاں دے نال اٹھنا بیٹھنا ایدہ اپنا شیوا سی، اور ایدی محفل دے اندر جدو بھی دیکھیا نیک ہی لوگاں نو دیکھیا، اچھے لوگاں نو دیکھیا، نمازی لوگاں نو دیکھیا، پرہیزگار لوگاں نو دیکھیا، علماء دے نال ایدی محبت، اے علماء دے نال محبت کرنے والا، لوگاں دے نال اچھے سلوک دے نال پیش آن والا، اچھی صحبت اختیار کردا سی، لوگاں دے نال میل ملاپ اچھا، گھر والیاں دے نال اچھا تعلق، باہر والیاں دے نال اچھا تعلق، اچھی یاری، اچھی دوستی ایدہ شیوا بن چکیا سی، اور لوگ بھی یاد کردے سی تے اچھے الفاظ نال یاد کریا کردے سی۔ میرے موضوع دا آج دے ٹاپک اے بے کہ انسان دی صحبت کیسی ہونی چاہی دیئے، اچھی اور بری صحبت دا اثر کیا ہوندہ ہے۔ بھائیو جیسی محفل ہوئے گی ویسی صحبت ہوئے گی، نیک لوگاں دے نال اٹھو گے، نیک لوگاں دے نال بیٹھو گے، نمازی لوگاں دے قریب ہو گے،
اللہ نیک لوگاں دے نال اوندا انجام کر دے گا۔ جے برے لوگاں دے نال اونا دی صحبت اونا دی مجلس اختیار کرو گے انجام بھی برے لوگاں دا ہوئے گا۔ آؤ اللہ دا قرآن کنہ لوگاں دی صفات بیان کر رہا ہے، کنہ لوگاں دیاں صفتہ بیان کر کر کے تے اونا دی اچھائیاں دا تذکرہ اللہ فرما رہا ہے۔ تے قرآن دے اندر نا اے لوگ جڑے قیامت دا دن ہوئے گا تے بڑے پچھتان گے، بڑا ویلا کرن گے، بڑا ایک دوسرے دے نال دکھ دا اظہار کرن گے، اور اس وقت دا پچھتاوا کسے کام نہیں جے آئے گا۔ اج وقت ہے، اج موقع جے، اپنے رب دے نال تعلق مضبوط بنا لو۔ اگر یاری لگانی ہے، تعلقات قائم کرنے نے فرمایا پھر اچھے لوگاں دے نال تعلقات بناؤ۔ اج دنیا تے چنگے لوگاں دے نال تعلقات ہونگے، اچھے لوگاں دے نال محبت کرو گے، اچھے لوگاں دی صحبت اختیار کرو گے۔ آقا فرماندے نے قیامت نو انجام بھی انہاں لوگاں دے نال ہی ہوئے گا۔ آؤ اللہ دا قرآن سنیے گا۔ اللہ رب العالمین نے قرآن دے اندر نیک لوگاں دا تے برے لوگاں دا تذکرہ فرمایا۔ رب العالمین دا قرآن سن دے جایا جے۔ آؤ اللہ دا قرآن مالک کائنات اعلان فرما رہے نے، فرمایا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ اللہ فرماندے نے کئی لوگ ایسے ہونگے قیامت والے دن آنگے تے کاش افسوس کرنگے اپنی زندگی دے اتے، اپنے گزارے ہوئے وقت دے اتے افسوس کرنگے تے آکھنگے یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ اے لوگ افسوس کرنگے، اے اپنے آپ تے واویلا کرنگے، اے ہائے ہائے افسوس کر دے پھر دے نظر آنگے۔ قیامت دا دن ہوئے گا تے آکھنگے کی کاش میں فلاں بندے نو بیلی نہ بنامدا، کاش میں بلاں بندے نو یاری نہ لگامدا، کاش میں او دے نال یاری لگا کے اپنا وقت ضائع نہ کردا۔ کاش اس وقت کاش دا کوئی فائدہ نہیں ہوئے گا، اس وقت پچھتان دا کوئی فائدہ نہیں ہوئے گا۔ آج یاری لگانی جے تے چنگے بندے نال یاری لگاؤ جیدہ انجام قیامت نو اچھا ہوئے گا۔ تے جگہ دے پیر فرماندے نے جنگے بندے نال یاری لگان والا جو انجام اوندا ہوئے گا، یاری لان والے دا انجام بھی چنگا ہی ہوئے گا۔ اس واسطے سوچ سمجھ کے اپنے یاری لگایا کر، سوچ سمجھ کے دوستی کریا کر، سوچ سمجھ کے محبت کریا کر۔ حضرات تعلقات بنانے نے تے اچھے لوگاں دے نال، نمازی لوگاں دا تعلقات، مومن بندے نال تعلقات کم کریا کر، مومن بندے دے نال محبت کریا کر، نمازی اپنے مسجد دے امام تے خطیب دے نال محبت دے دعوے کریا کر۔ نیک لوگاں دے جنہ قریب ہوئیں گا اللہ اونا قیامت والے دن تینوں اپنے قریب کر لین گے۔ اللہ دا قرآن دا دوسرا مقام فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین۔ فرمایا اس دن قیامت والے دن کچھ دوست ایسے بھی ہونگے جڑے قیامت والے دن ایک دوسرے دن جان دے دشمن بن جانگے۔ دنیا تے آپس کے اندر کٹھے بیٹھ دے اٹھ دے، کٹھے ایک دوسرے دے نال چل دے پھر دے کھانا کھان دے نظر آن دے۔ اے جنابے والا جیڑا سوٹ ایک رنگ دا اے بندہ پاندہ دوسرا بھی اے دے نال دا اسے رنگ دا خرید ہے، ایکو رنگ دیاں
واس کٹا پائیاں اکو رنگ دیاں جتیاں خریدے نے فرمایا قیامت دا دن ہوئے گا ایسے لوگ ایک دوسرے دے دشمن بن جان گے جنہاں نے دنیاوی مفاد واسطے یاری لگائی ہے جنہاں نے دنیا دے مفاد واسطے ایک دوسرے نال محبت کی دی ہے جنہاں نے دنیا دی خاطر ایک دوسرے دے نال جناب والا محبتاں کر دے رہنے اے قیامت والا دن ہوئے گا صرف اور صرف دنیا دے اندر دوست سن آخرت نو اے دشمن بن جان گے حضرات قرآن دا پیغام اللہ پیغام دے رہنے کنہ لوگاں نو دے رہنے فرمایا چنگے لوگاں دی صحبت اختیار کرو گے اللہ انجام بھی چنگا بنا دے گا جے مارے لوگاں دی برے لوگاں دی مندے لوگاں دی صحبت اختیار کرو گے جو انجام اینا دا ہوئے گا اوہی اور تیرا بھی ہوئے گا اللہ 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 اس واسطے آنا دوستاں جے کسے نال یاری لگانی تو چنگے بندے نال لا آج کل ساڑھے معاشرے دے اندر لوگ یاری لگان دینے شرابی بندے نال جوے باز بندے نال چور بندے نال ڈاکوان دے نال یاری لگایا کر دینے جڑے فلماں دیکھ دینے گانے سن دینے فرمایا اے ناندہ نال یاری لگان تو پہلا 1000 واری سوچیے کہ میں آج اے دے نال یاری لگا رہے آوا کیا میری اے یاری منو فائدہ دے گی یا میرے واسطے نقصان ثابت ہوئے گی فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین اللہ فرماندے نے صرف اور صرف او لوگ او دوست او بیلی جنہ دی قیامت والے دن بھی یاری پکی ہوئے گی فرمایا او متقین ہونگے او مومن لوگ ہونگے آپس کے اندر اگر کسی نال محبت کر دینے تے صرف اور صرف رب دی رضا واسطے جے کسی نال یاری لگائیے تے رب دی رضا واسطے کسی نال تعلقات کام کیتے نے فرمایا اے بھی صرف رب دی رضا واسطے اللہ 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 تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے المرء مع من احبا صحیح البخاری دے اندر روایت موجود ہے جگہ دے پیر فرماندے نے جیڑا بندہ جدے نال محبت کرے گا قیامت والے دن او دے نال ہی ہوئے گا جس بندے نال یاری لگائیں گا جے چنگا بندہ ہے تے چنگے بندے دے نال ہوئے گا جے ماڑا بندہ ہے گندا بندہ ہے مندہ بندہ وے فرمایا اگر دنیا دے اندر او دے نال یاری لگائیے او دی محفل اختیار کرنا ہے او دی صحبت دے اندر جا کے بیٹھنا ہے فرمایا قیامت والے دن بھی اون دے نال ہی ہوئے گا اللہ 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 حضرات آئیے ذرا غور کر دے جایا جے میں تے کہاں گا اگر دنیا تے کسی نے چنگا بندہ ویکھنا ہے چنگے بندے دا تعلقات ویکھنا ہے تے نبیاں نالوں دنیا دے اندر کوئی آلہ کوئی نہیں نبیاں دی یاری نالوں کوئی آلہ نہیں جتنے بھی انبیاء آئے نے سب دنیا دے اوپر آئے نے سب دے نال اللہ الگر دنیا کائنات نالوں آلہ نے تے انبیاء دی جماعت انبیاء نالوں دنیا تے اللہ کوئی نہیں جے اللہ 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 اس واسطے سوچ سمجھ کے قدم اٹھایا کر سوچ سمجھ کے اپنا تعلق بنایا کر سوچ سمجھ کے محبت کریا کر جے مسجد امام صاحب دے نال محبت کرنا ہے امام صاحب دے نال یاری لگائی ہے تعلق بنایا وے تے جگہ دے پیر فرماندے نے بخاری دے اندر الفاظ موجود نے قیامت دا دن ہوئے گا نیک لوگاں دے نال اللہ تینوں اٹھائے گا جو مقام رب نے نیک لوگاں نو دینا ہے جیڑا ٹھکانہ نیک لوگاں دا ہوئے گا اللہ او ٹھکانہ تینوں بھی عطا کرے گا فرمایا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا حضرت
حضرت سلیمان پیغمبر علیہ السلام خود بھی نبی نے، باپ بھی نبی نے، حضرت داؤد علیہ السلام دے بیٹے نے، انہاں نے پوری زمین تے حکومت کی ہے۔ اللہ نے 4 بندیاں نو پوری زمین تے حکمرانی عطا فرمائی ہے، انہاں وچوں 2 کافر نے، 2 مسلمان نے۔ 2 کافراں وچوں پہلے نمبر تے نمرود، دوسرے نمبر تے بخت نصر ہے، تیسرے جڑے 2 مسلمان نے انہاں وچوں پہلا بندہ جڑا ہے وے سکندر ذوالقرنین، تے دوسرے نبی پیغمبر حضرت سلیمان علیہ السلام۔ انہاں نو اللہ پاک نے جانوراں دی بولیاں سکھا دتیاں نے، جانوراں دیاں بولیاں نو سمجھ دے نے۔ اے اللہ دے برگزیدہ پیغمبر تے نیک پیغمبر نے، تے اے بھی اپنے رب کولوں دعاواں پہ کر دے نے۔ اللہ سونیا اللہ کولوں دعاواں پہ کر دے نے، اے عرشاں والیا ربا قال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ وادخلنی برحمتک من عبادک الصالحین۔ نبی سلیمان پیغمبر علیہ السلام نے اے اپنے رب کو دعا کی ہے، اے میرے اللہ تسی جیڑیاں نعمتاں مینوں عطا کیتیاں نے میں انہاں دا شکر ادا کرنا وا، میرے اتے بھی نازل کیتیاں، میرے ماں باپ تے بھی نازل کیتیاں، میں انہاں دا شکر ادا کرنا، تے اللہ مینوں ایسے اعمال کرن دی توفیق عطا فرما کہ اللہ قیامت والے دن مینوں اونا اعمال دی وجہ دے نال اللہ نیک لوگاں دا ساتھ نصیب کر دے، اللہ نیک لوگاں دا رفیق بنا دے، اللہ نیک لوگاں دی رفاقت عطا فرما دے۔ وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ۔ تو نالے منو اپنی رحمت دے نال اللہ تیری رحمتوں بڑھ کے میرے اعمال نہیں، اللہ تیری رحمتہ نا امیداں، اللہ تیری رحمتہ امیدواراں، اللہ اپنی رحمت دے نال نیک لوگاں دا ساتھ نصیب کر دمی ہے۔ حضرات آوے کو نبی پیغمبر نے جنہاں نے اللہ کو دعا کی تھی اللہ نیک لوگاں دا ساتھ نصیب ہو جائے۔ اللہ میرے بھائیوں میرے بھائی بزرگوں ذرا غور کر دے جایا جے جدو کسے نال یاری لگانی ہے کسے نال دوستی لگانی ہے تے اللہ کو اے ہی دعا کریا کر اللہ نیک لوگاں دا ساتھ نصیب کر دیں۔ اللہ دنیا دے اندر کوئی مفاد نہیں، اللہ کوئی میرے منو کسے پرا دے کولو کوئی لالچ نہیں، صرف اور صرف رب العالمین تیری رضا مقدر ہے، تیری رضا دی خاطر اللہ میں اس بندے نال محبت کرنا، اللہ تیری رضا واسطے دے نال پیار کرنا، اللہ تیری رضا واسطے دے نال تعلق بنایا ہے تے اللہ اپنی رحمت دے نال ادا ساتھ دنیا چے بھی عطا کر دے، اللہ قیامت والے دن آخرت نو بھی عطا کر چھڑیے۔ حضرات نبی پیغمبر نے بھی دعا کیتی ہے تے نیک لوگاں دا ساتھ منگیا ہے۔ آؤ میں تمہانوں ایک اور پیغمبر دی گلاں سناندا جاواں۔ اے نبی یوسف علیہ السلام نے 12 بھرا نے، اللہ نے سورہ یوسف کم و بیش 5 انبیاء دا تذکرہ اللہ نے قرآن کے اندر بیان کیتا ہے تے کسی نبی دا کوئی تذکرہ پورا نہیں بیان کیتا، صرف نبی یوسف علیہ السلام آپ دا سارا ہی تذکرہ ایک سورت کے اندر بیان کر چھڑیا ہے تے نبی یوسف علیہ السلام 12 بھرا نے۔ مزے دی بات دیکھو اللہ نے قرآن دے اندر سورہ یوسف نو 12ویں پارے دے اندروں شروع کیتا ہے
تے سورت دا نمبر بھی جڑا او بھی 12واں نمبر ہے۔ اللہ نے نبی یوسف علیہ السلام نو اے بھی اپنے رب کو دعاواں پہ کر دینے، اے عرشاں والے ربا سونیا ربی قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما والحقنی بالصالحین۔ نبی یوسف علیہ السلام نے اپنے رب کو کی منگیا، اے عرشاں والے ربا قیامت والے دن نیک لوکاں دا ساتھ نصیب کر دویں۔ حضرات انبیاء تے معصوم ہوندے نے، گناہاں تو پاک ہوندے نے، پر پھر بھی نبی یوسف بھی تے نبی سلیمان نے ساتھ منگیا تے نیک لوکاں دا ساتھ منگیا۔ حضرت یوسف علیہ السلام خود بھی نبی نے، انہاں دا باپ یعقوب بھی نبی ہے، انہاں دا دادا اسحاق بھی نبی نے، سارے نبی نے۔ اللہ تے سب نہیں ہوئی دعا کیتی ہے، اللہ نیک لوگاں دا ساتھ نصیب فرما دینا تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تصاحب الا مومنا، او دنیا کائنات دے اندر زندگی بسر کرنے والے لوگوں، تسی اپنا ساتھی بنانا ہے، اپنا جناب والا دوستی لگانی ہے، اپنے تعلقات قائم کرنے نے، اپنا یاری لگانی ہے تے کسے ایرے گہرے نال نہیں لانی ہے۔ فرمایا الا مومنن، جدو بھی یاری لگانی ہے تے مومن بندے دی یاری لگانی ہے، جدو یاری لگانی ہے تے نمازی بندے نال یاری لگانی ہے تے نیک بندے نال یاری لگانی ہے تے پرہیزگار بندے نال دوستی لگانی ہے تے اللہ والے دے نال او تعلقات قائم کرنے نے تے نیک لوگاں دے نال جڑے 5 وقت دے نمازی نے، جڑے اللہ اور اس دے رسول تے ایمان رکھ دے نے، انہاں دا ساتھ جنڈیا کر، انہاں دے نال تعلقات قائم کریا کر، انہاں دے نال محبت کریا کر۔ جے تو دنیا دے لالچ واسطے، دنیا واسطے تو محبت کرے گا، جے تو جناب والا کسے پنگی چرسی نال محبت کرے گا، جے تو جناب والا گلوکاراں دے نال، اداکاراں دے نال، فنکاراں دے نال، چوراں دے نال، ڈاکواں دے نال، شرابیاں دے نال، سود کھوراں دے نال جناب والا انہاں نال یاری لگائیں گا تے رب العالمین دے پیغمبر دی حدیث نو اپنے سینے بن کے لے جا کے جگہ دے پیر نے فرمایا انجام بھی انہاں برے دیوگاں دے نال ہوئے گا۔ آج اسی تلاش کرنے کہ جدے کو جناب والا پیسہ ہے، روپیہ ہے، اسی تے یاری او دے نال لانے نا، جدے جیب بابا قائد اعظم اور جناب او واویلان اور او دی چدراہٹ او دے کو بڑے عہدے اور کرسیاں والا، گڈیاں والا، کوٹھیاں بنگلہ دا مالک، اسی تے یاری انہاں لوگاں نال لگانے کہ ساڈا بھی جناب دنیا تے نام بن جائے۔ اگر دنیا تے نام بناؤں دی خاطر پائیو دنیا دارہ دے نال یاری لگاؤ گے، دنیا دارہ دے نال محبت کرو گے، دنیا دارہ دے نال تعلقات بناؤ گے، اور دنیا دارہ دے نال
جناب والا لالچ دی خاطر اپنی یاری بھی تباہ کر لو گے، رب العالمین دی عزت کی قسم اٹھا کے کرنا کہ قیامت دا دن ہوئے گا، اللہ پاک برے لوگاں نو جو ٹھکانہ دیں گے تیرا انجام بھی ہوئے گا۔ پھر اس وقت کہیں گا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، تو پھر ہائے افسوس کا کوئی فائدہ نہیں ہوئے گا۔ اگر یاری لگانی ہے دین دارہ دے نال لگا، علماء دے نال لگا، اللہ والیاں دے نال لگا۔ آج قیامت والے دن رب العالمین ایسے لوگاں نو بغیر حساب دے جنت عطا کر دیں گے، نال تینوں بھی ساتھ مل جائے گا۔ اللہ اکبر اللہ۔ ساڈی تے یاری جناب شرابیاں دے نال، ڈاکواں دے نال، پنگیاں دے نال، چرسیاں دے نال۔ اور شراب پین والا کہندا ہے بھئی ایک گھٹ لا کے ویکھ تے صحیح، جے ایک گھٹ پی لیاں گا تینوں موت نہیں آن لگی۔ جیڑا جناب چرسی ہے اور ٹیکا اپنے آپ نو پہلے لاندا ہے، پھر جدو جناب نال کوئی رلدا ہے انہوں بھی لاندا ہے، تے جیڑا سگڑ پین والا ہے وہ کہندا ایک گھٹ تو بھی لا کے ویکھاں، کوئی نہیں نقصان دا کم، وہ پہلے تے پلیوں دے گا، اپنے کولوں کٹ کے دے گا۔ جدو ایک سگڑ پی لیا پھر او جناب انہوں کہے گا چل ہن تو بھی لے کے آ۔ جیسی محفل ویسی صحبت۔ اللہ اکبر اللہ۔ ابن ماجہ دے اندر روایت موجود ہے، آپ فرماندے نے وَلَا يَأْكُلْ طَعَامَكَ إِلَّا تَقِيٌّ، فرمایا تیرا کھانا، تیرا جڑا کھانا دسترخوان تو کھانا، فرمایا او پنگی چرسی گناہگار بندیاں، گندے بندیاں، مندے بندیاں، اداکاراں، فنکاراں، شرابیاں نہیں کھلانا۔ فرمایا الا تقیٌ، جڑے متقی لوگ نے، پرہیزگار لوگ نے، اہل علم نے، عالم دین نے، نمازی بندے نے، دیندار لوگ نے، متقی لوگ، تقوی اختیار کرنے والے لوگ۔ فرمایا انہاں نو کھانا کھلایا کر، انہاں نو کھانا کھلائیں گا، اللہ بدلے دے اندر تیرے دسترخوان نو وسیع بھی کر دیں گے، اللہ برکتاں بھی عطا کر دیں گے۔ فرمایا جنہیں جڑے بندے نے نیک لوگاں دی دعوت کی تھی، متقین دی دعوت کی تھی، جتنے نیک بندے کھانا کھان گے اللہ تیرے نامہ اعمال دے اندروں گناہاں نو صاف کر دیں گے، اللہ تیرے نامہ اعمال دے اندر برکتاں دا نزول کر دیں گے، تیرے گھر دے اندر بھی اللہ اپنی رحمتاں برخا دیں گے۔ شرط ہے کہ متقی ہوئے، پرہیزگار ہوئے، گندے بندے دی دعوت نہ کریا کر، گندے بندے دی مجلس نہ جایا کر۔ آؤ میں ایک اور حدیث سناواں، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا مثل الجلیس الصالح والسوء، آپ نے فرمایا نیک بندے دی مثال اس طرح ہی ہے، نیک بندے دی مثال مثل الجلیس السوء، جگہ دے پیر فرماندے نے برے بندے دی مثال، گندے بندے دی مثال اس طرح ہی ہے۔ ایک بندہ جناب والا ایک پٹھی والے کول گیا، لوہار دے کول گیا، او جناب اوتھے جا کے بہ گیا، انہیں پکھا چلاتا ہے، او لوہا پٹھی دے وچوں اگ نکل کے دے کپڑے دے آ رہی ہے، دھواں بھی دے کپڑے دے آ رہا ہے، اے دے کپڑے بھی چلتے جا رہے نے، دھواں بھی دے جسم تے پئی جا رہا ہے، اور اے دا جناب سونگ سونگ کے دھواں
ਅਸ਼ਰ ਨਸ਼ਰ ਹੁੰਦਾ ਜਾ ਰਿਹਾ। ਫਰਮਾਇਆ ਬੁਰੇ ਬੰਦੇ ਦੀ ਮਿਸਾਲ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਹੈ, ਜਦੋਂ ਬੰਦਾ ਕਿਸੇ ਜ਼ਾਨੀ ਕੋਲ ਜਾਏਗਾ ਨਾ, ਉਹ ਉਹਨੂੰ ਜ਼ਨਾ ਦੇ ਮੁਤਲਕ ਗੱਲਾਂ ਸੁਣਾਏਗਾ, ਇਹਦਾ ਦਿਮਾਗ ਖਰਾਬ ਹੋਏਗਾ, ਇਹਦੇ ਜ਼ਿਹਨ ਦੇ ਅੰਦਰ ਗੰਦੇ ਗੰਦੇ ਖਿਆਲਾਤ ਆਣਗੇ, ਫਿਰ ਇਹ ਵੀ ਜ਼ਨਾ ਦੀ ਤਰਫ ਜਾਏਗਾ। ਅਗਰ ਸ਼ਰਾਬੀ ਦੇ ਕੋਲ ਜਾ ਕੇ ਬੈਠਾ, ਸ਼ਰਾਬ ਵਾਲੇ ਨੇ ਇਹਨੂੰ ਇੱਕ ਘੁੱਟ ਸ਼ਰਾਬ ਦਾ ਲਵਾਤਾ, ਇਹਨੂੰ ਚਸਕਾ ਪੈ ਗਿਆ, ਇਹ ਵੀ ਸ਼ਰਾਬ ਦੇ ਨਾਲ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਸ਼ਰਾਬੀਆਂ ਦੇ ਮੁਹੱਬਤ ਕਰੇਗਾ। ਇਹ ਜਨਾਬ ਡਾਕੂਆਂ ਦੇ ਕੋਲ ਗਿਆ, ਡਾਕੂ ਬੰਦੇ ਕੋਲ ਜਾ ਕੇ ਬੈਠਾ, ਉਹਨੇ ਡਾਕਾ ਪਾਉਣ ਦੀ ਸਾਰੀ ਇਹਨੂੰ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਤਲਕੀਨ ਦਸੀ ਹੈ, ਇਹਨੂੰ ਸਾਰੀ ਨਸੀਹਤ ਕੀਤੀ ਹੈ। ਇਹਦੇ ਦਿਮਾਗ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਜ਼ੇਨ ਆਏ, ਖਿਆਲ ਆਏਗਾ ਕਿ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਡਾਕਾ ਮਾਰਿਆ ਜਾਏ, ਕਿਸੇ ਦੇ ਇੱਜ਼ਤ ਨੂੰ ਨਾ ਕਿਸੇ ਦੇ ਨਫਸ ਨੂੰ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਛਲਣੀ ਕਰਨਾ ਹੈ, ਇਹ ਵੀ ਜਾ ਕੇ ਉਹਦੇ ਨਾਲ ਗੁਨਾਹਾਂ ਦੇ ਅੰਦਰ ਮੁਲਵਸ ਹੋਏਗਾ। ਉਹ ਭਾਈਓ ਜਦੋਂ ਬੁਰੇ ਬੰਦੇ ਕੋਲ ਜਾ ਕੇ ਪਵੋਗੇ, ਇਹ ਮਤ ਸਮਝਣਾ ਕਿ ਮੈਂ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਬਚ ਜਾਵਾਂਗਾ, ਤੂੰ ਵੀ ਬੁਰਾਈਆਂ ਦੇ ਅੰਦਰ ਮੁਲਵਸ ਹੋ ਜਾਏਗਾ, ਦਿਨ ਬਾ ਦਿਨ ਗੁਨਾਹਾਂ ਦੇ ਅੰਦਰ ਮੁਲਵਸ ਹੁੰਦਾ ਜਾਏਗਾ। ਔਰ ਚੰਗੇ ਬੰਦੇ ਦੀ ਮਿਸਾਲ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਮਾਸਲੁਲ ਜਲੀਸि सालिह, ਚੰਗਾ ਬੰਦਾ, ਅੱਛਾ ਬੰਦਾ, ਉਹਦੀ ਮਿਸਾਲ ਆਪਨੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦਿੱਤੀ ਹੈ ਕਿ ਇੱਕ ਬੰਦਾ ਖੁਸ਼ਬੂ ਦੀ ਦੁਕਾਨ ਹੈ ਤੇ ਜਾ ਕੇ ਉਹਦੇ ਕੋਲ ਦੁਕਾਨ ਤੇ ਬੈਠ ਜਾਂਦਾ ਹੈ, ਹਾਲਾਂਕਿ ਖੁਸ਼ਬੂ ਲਗਾਈ ਨਹੀਂ ਨਾ ਉਹਦੇ ਕੋਲ ਖਰੀਦੀ ਹੈ, ਤੇ ਜਦੋਂ ਦੁਕਾਨ ਚੋਂ ਉੱਠ ਕੇ ਬਾਹਰ ਨਿਕਲਿਆ ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਖੁਸ਼ਬੂ ਆਣੀ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ ਹੈ। ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਨੇ ਚੰਗੇ ਬੰਦੇ ਦੀ ਮਿਸਾਲ ਸਮਝਾਈ। ਹਜ਼ਰਾਤ, ਇਹ ਖੁਸ਼ਬੂ ਖਰੀਦਦਾ ਨਹੀਂ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਨੇਕ ਬੰਦਿਆਂ ਕੋਲ ਜਾ ਕੇ ਬਹਿੰਦਾ ਉਹਦੇ ਕੋਲ ਈਮਾਨ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਆਂਦੀ ਹੈ। ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਸੁਣਾਉਣ ਵਾਲੇ ਕੋਲ ਜਾ ਕੇ ਬਹਿੰਦਾ, ਆਲਮੇ दीन ਕੋਲ ਗਿਆ, कारी साहब दे कोल गया, कारी साहब ने कुरान पढ़ के सुनाया, ये को जनाबे वाला कुरान पढ़न दी, कुरान दी सिमात दी खुशबू आ रही है, नबी अलैहिस्सलातु वस्सलाम दा फरमान सुनाया, हदीस दी खुशबू आ रही है। फरमाया चंगे बंदे कोल गया ते ਇਹਦੇ ਕੋਲ ਚੰਗੀਆਂ ਖੁਸ਼ਬੂਆਂ ਆ ਰਹੀਆਂ ਨੇ, ਅੱਛੇ ਬੰਦੇ ਕੋਲ ਗਿਆ, ਅੱਛੇ ਬੰਦੇ ਦੀ ਮਹਿਫਲ 'ਚ ਗਿਆ, ਅੱਛੀ सोहबत इख्तियार ਕੀਤੀ। आप फरमाते ने क़यामत वाले दिन ऐसे बंदे ਦਾ अंजाम भी चंगे बंदिਆਂ ਨਾਲ होएगा। अल्लाह अकबर अल्लाह। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम आप फरमाते ने कि चंगे बंदे को जाके बैठिया करो, जो बंदा अच्छे बंदे दा सोहबत इख्तियार करता है, अच्छे बंदे दी महफिल दे अंदर जाके बैठता है, ओदा शुमार भी क़यामत वाले दिन अच्छे बंदियां दे अंदर होएगा। अल्लाह अकबर अल्लाह। बुरे बंदियां दी महफल बुरी जिमें दुकान लुहारां दी, और बुरे बंदियां दी महफल बुरी जिमें दुकान लुहारां दी। कपड़े भावें कुंज कुंज बैठे पर चिंगा पैन हज़ारां ने। जिमें मर्जी कपड़े अपने कुंज के बहियो, समेट के बहियो, पर जो ओदे कोलों जिहड़ियां छिट्टां पैनियां ने बह के ही रहनियां ने, पर चंगा पैन हज़ारां ने। ते नेका बंदे दी महफिलां नेक, ते नेक बंदियां दी महफिलां चंगियां जिमें दुकाने अतारा दी। खुशबू भावें लइए ना लइए पर हुल्ले आवन हज़ारां ने। खुशबू भावें लइए ना लइए, हुल्ले आंदे ही रहनगे। अल्लाह अकबर अल्लाह। ते नाल किसी एक और कहना, उन्होंने बड़ी प्यारी गल की है, महफल नेकां दी नेक बनांदी, महफल नेकां दी नेक बनांदी, ओ गुनाहगार बेली गुनाहगार दा। हजरात आइए जरा गौर करते जाया जे, नेक बंदियां दी महफल अपनाएगा ते अंजाम नेक लोगों के नाल होएगा। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, आप फरमाते ने क़यामत दा दिन होएगा, ते महबूब पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने, राजुलानी तहा
تحابا اجتمعا وتفرقا۔ جگہ دے پیر فرماندے نے قیامت والے دن اے دو بندے آپس دے اندر آن گے جڑے دنیا دے اندر محبت کر دے سی صرف اور صرف رب دی رضا واسطے، اللہ نو خوش کرن واسطے محبت کریا کر دے کہ صرف اور صرف رب راضی ہو جائے۔ فرمایا اجتماع، اے دوویں بندے اگر اکٹھے ہوندے نے تے اللہ دی رضا واسطے، کیوں اے نیک بندہ، اے نمازی بندہ، اے اللہ دا متقی تے پرہیزگار بندہ، میں اے دے نال محبت کرنا وا صرف اور صرف رب دی رضا واسطے، کیونکہ 5 ویلے دا نمازی ہے، دیندار آدمی ہے، اللہ کولو ڈر کے زندگی بسر کرنے والا، میں اے دے نال محبت کرنا وا تے صرف اور صرف رب دی رضا واسطے۔ اے آپس دے اندر اکٹھے ہوئے نے، انہاں نے دوستیاں لگائیاں نے تے صرف اور صرف اس واسطے کہ نیک لوگ نے۔ فرمایا وَتَفَرَّقَا، اگر اے دوویں بندے آپس دے اندروں جدا ہو جاندے نے، انہاں دے دلاں دے اندر نفرت آ گئی ہے تے صرف اور صرف رب دی رضا واسطے، کیوں اے دیندار بندہ نہیں، اے دے اللہ دے رسول دے مخالف ہے، اے دے اللہ رستے رسولہ دے احکامات دے مطابق اپنی زندگی بسر نہیں کردا، اللہ رستے رسول دے نال اے جناب والا شرک والے کام نہ کردا، میں اس واسطے اے تو جدا ہو گیا وا، صرف رب دی رضا مخصوص ہونی چاہی دی ہے۔ فرمایا رجلانی تحابا، جڑے بندے آپس دے اندر دو محبت کرن والے، جگہ دے پیر فرماندے نے ایسے بندیاں نو قیامت والے دن اللہ پاک اپنے عرش بری دا سایہ عطا کر چھڈن گے۔ محبت کیتی ہے رب دی رضا واسطے تے جے جو آپس کے اندر جدا ہو گئے نے رب دی رضا واسطے، فرمایا ایسے بندیاں نو قیامت والے دن اللہ اپنے عرش دا سایہ نصیب کر دیں گے۔ حضرات جدو رب دے عرش دا سایہ مل جائے گا، انہاں لوگاں دی قسمت دے کیا کہنے، ادو کوئی سایہ نہیں ہونا، صرف رب دی رحمت تے رب دے عرش دا سایہ ہونا۔ اے لوگ انہاں دنیا کائنات دے لوگاں وچوں، اے لوگ اللہ دے عرش دے سایہ دے نیچے کھڑے ہون گے۔ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے، فرمایا جڑے دو بندے آپس دے اندر صرف اور صرف اللہ دی واسطے محبت کر دے نے، جگہ دے پیر فرماندے نے قیامت دا دن ہوئے گا، نور دا ممبر لے آیا جائے گا، جی میں ساڑا لکڑ دا ممبر ہے یا جنابے والا پتھر دا ممبر ہوندہ ہے، آپ فرماندے نے قیامت والے دن نور دا ممبر لے آیا جائے گا، اس نور دے ممبر نو میدان دے اندر لیا کے رکھیا جائے گا، تے جڑے رب دی رضا واسطے محبت کر دینے، اللہ اینا دوواں بندیاں نو نور دے ممبر دے اتے بٹھا دیں گے۔ وہ کون لوگ ہوں گے؟ جنہ دی یاری صرف اور صرف نیک لوگاں واسطے، جنہ دی محفل نیک لوگاں دے نال ہوندی ہے، وہ مجلس اختیار کر دینے تے نیک لوگاں دے نال، برے بندیاں دے نال نہیں اٹھ دے، نہ برے بندیاں دے نال دوستی لگام دینے۔ اللہ اکبر اللہ۔ تے آپ فرمان دینے الحب للہ والبغض فی اللہ، الحب للہ والبغض فی اللہ، آقا للہ ومنع للہ، فقد استکمل الایمان۔ فرمایا جیڑا اللہ دی رضا واسطے آپس دے اندر محبت کر دینے، اگر آپس دے اندر بغض بھی رکھ دینے تے رب دی رضا واسطے محبت کا دے واسطے کر دینے کہ یار دیندار بھائی ہے، نمازی بندہ ہے، نمازی بندہ وے، پڑوسی میرا جیڑا بڑا نیک ہے، اے دا تعلق اللہ دے نال مضبوط ہے، اے اللہ دی رضا واسطے دوسرا بھائی اے دے نال محبت کر دے۔ فرمایا والبغض فی اللہ،
تے اے نے بغض اس واسطے دے نال رکھیا وے کہ اے جنابے والا رب دی نال ذات نال شرک کردا ہے، رب دے نال جنابے والا اے گناہ کردا ہے، گناہ گار بندہ ہے، اینو سمجھان دی بڑی کوشش کیتی ہے پر اے گناہاں تو باز نہیں آندا، اینو میں بڑا سمجھایا کہ رب دی ذات نال شرک نہ کریا کر پر اے باز کوئی نہیں آندا۔ فرمایا والبغض فی اللہ، اینے صرف اور صرف اس واسطے اپنے بھائی نو چھڑ دیتا ہے کہ اے اللہ دی ذات نال شرک کردا ہے، گناہاں دے اندر ملوث ہے، گندیاں محفلاں دے اندر جایا کردا ہے۔ آتا للہ، جو اللہ نے عطا کیتا ہے اپنے بھائیاں دے اوتے خرچ کریا کردا ہے، ومنع للہ، تے اپنے جنو جو اللہ نے اینو عطا کیتا ہے تے اللہ دے رستے دے اندر بھی خرچ کردا ہے، تے جو رب نے اینو عطا نہیں کیتا او دے واسطے دوسرے کولوں نہیں منگدا۔ تے جگاں دے پیر فرماندے نے فقد استکمل الایمان، آپ فرماندے نے ایسے بندے دا ایمان مکمل ہو گیا جڑا بندہ اللہ دی رضا واسطے نیک بندیاں نال دوستی کرے گا، نیک بندیاں دے نال محبت کرے گا، آپ فرماندے نے او دا ایمان مکمل ہو گیا۔ اللہ واللہ اللہ تائیں تے اللہ دا قرآن کہہ رہا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین، جیسی محفل ویسی صحبت ہوئے گی۔ نیک لوگوں کا ساتھ اگر مل جائے تو صحبت بھی اچھی ہوئے گی، اگر مندے لوگوں دے نال اٹھو گے، برے لوگوں کا ساتھ ڈھونڈو گے، تلاش کرو گے، فرمایا صحبت بھی بری ہوئے گی تے انجام بھی برا ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ آقا فرماندے نے معاذ میری امت سب تو بڑے عالم نے، اور آپ فرماندے نے پیارے معاذ اللہ تینوں قیامت والے دن جھنڈا عطا کریں گے، لواء الحمد ملے گا، اور فرمایا تیرے جھنڈے دے نیچے دنیا کائنات دے سارے علماء کٹھے ہونگے۔ جے علماء کٹھے ہونگے تے بھائیو سوچو جنہ دا تعلق دین والیاں نال ہوئے گا، علماء دے نال ہوئے گا، جتھے علماء جان گے اتھے دنیا کائنات دے لوگ بھی جان گے، محبت کرن والے، تعلق مضبوط بنان والے۔ آپ فرماندے نے پیارے معاذ اللہ تینوں قیامت والے دن جھنڈا عطا کرنگے تے او دے اوتے نیچے سارے دنیا کائنات دے علماء کٹھے ہونگے، تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے اپنے پیارے معاذ بن جبل نو یمن دی طرف بھیجیا، مبلغ بنا کے بھیجیا، دائی بنا کے بھیجیا۔ آپ نے دائی بنا کے بھیجیا تے آپ جامعہ دمشق دی جامعہ مسجد دے اندر جا کے آپ دی جو ذمہ داری لگی ہے، ڈیوٹی لگی ہے، حضرت معاذ بن جبل اوتے نمازاں پڑھاندے نے تے خطبہ ارشاد فرماندے نے، اے ڈیوٹی تے ذمہ داری ادا کر رہے نے۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ آپ جناب والا آپ دا چہرہ بڑا ہی نورانی ہے، آپ دے دند مبارک اس طرح نے جویں موتی چمک دے ہوئے نے۔ حدیث دے الفاظ بیان کر رہا وا، فرمایا سامنے والے دو دند اس طرح چمک دے نے جویں موتی چمک دے نے، بڑا چہرہ نورانی، بڑا حشاش بشاش چہرہ۔ تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے پیارے معاذ نو دمشق دے اندر آپ دی ڈیوٹی لگ گئی ہے، نمازاں پڑھان دی ہے۔ ایک دن آیا وے پیارے
پیارے معاذ نماز پڑھا رہے نے تے حضرت ابو ادریس خولانی رحمت اللہ علیہ اے صحابی نہیں بن سکے، تابی بنے نے۔ اللہ واللہ اللہ انہاں نے جناب والا دمشق دی اس مسجد اندر نماز پڑھی ہے۔ نماز پڑھن تو بعد فارغ ہوئے نے تے انہاں نے جناب والا ایک بندے کو پوچھیا اے جڑے نوجوان نے جماعت کروائی ہے اے نوجوان کون ہے؟ تے دسن والے نے دسیا مدینے دے اندروں اے نوجوان آیا دمشق دے اندر، اے دی جناب والا ذمہ داری تے ڈیوٹی لگائی گئی ہے، تسی لوگاں نو نماز بھی پڑھانی ہے تے لوگاں نو واعظ و نصیحت بھی فرمانی ہے۔ فجر دی نماز تو بعد حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نے آپ نے بڑا عالمانہ بڑا فاضلانہ درس قرآن ارشاد فرمایا، بڑا ہی اچھا تے بڑا سونا درس آپ نے ارشاد فرمایا تے اے ابو ادریس خولانی رحمت اللہ علیہ پوچھ دینے اے نوجوان دس کون ہے؟ آپ نو دسیا گیا وے حضرات جنہ عالم اچھا ہوئے گا اتنا او دی زبان دے اندر اثر بھی ہوئے گا۔ اے میں اپنی فیلڈ واسطے کہہ رہا ہوں، اپنے واسطے کہہ رہے ہیں، جو عالم بیان کرے گا اگر خود با عمل ہوئے گا تو دی زبان دے اندر رب تاثیر بھی پیدا کر دیں گے۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نے انہوں نے درس قرآن ارشاد فرمایا تے جناب والا ابو ادریس خولانی فرماندے نے اچھا اج مینوں بڑی جلدی میں کل آواں گا تے اے نوجوان دے نال ملاقات کراں گا۔ اگلا دن ہویا تے حضرت ابو ادریس خولانی رحمت اللہ علیہ نے تہجد دے ویلے مسجد اندر قدم رکھیا تے دیکھ دے کی نے معاذ بن جبل سب تو پہلا مسجد اندر موجود نے تے نماز تہجد ادا کر رہے نے، نماز تہجد ادا کی دیئے، فجر دا ویلا ہو گیا، فجر دی نماز ادا کی دیئے، آپ نے درس ارشاد فرمایا درس قرآن تو بعد پیارے معاذ بن جبل مسجد اندر تشریف فرمانے اشراق دا وقت ہویا، 2 رکعتاں اشراق دیاں پڑھیاں نے، اپنی جگہ تے بیٹھے نے، ابو ادریس خولانی نے بھی اشراق پڑھ کے آپ دے کول آ کے بیٹھ گئے نے۔ فرمایا پیارے معاذ تسی مدینے دے اندروں آئے جے، نبی دے صحابی جے، میں تواڈے نال ایک گل کرنا چاہنا وا۔ فرمایا اللہ والیو کی بات کرنی جے؟ کہن لگے میں توانوں اللہ دے نبی دا صحابی مندیاں ہویا میں تواڈے نال اللہ دی رضا واسطے محبت کرنا وا، میں تواڈے نال اللہ دی رضا واسطے محبت کرنا، میں اپنے رب دی رضا واسطے تواڈے نال محبت کرنا وا۔ 3 مرتبہ کلمات ارشاد فرمائے تے جان لگے نے۔ پیارے معاذ نے ابو ادریس خولانی نو بازو تو پکڑ لیا وے، بازو تو پکڑ کے نیچے بٹھا لیا، فرمایا دسو کی کہہ رہے جے؟ کہندے تسی اللہ دے نیک بندے جے، دیندار بندے جے، رب دے نبی دے صحابی جے، میں تواڈے نال اللہ دی رضا واسطے محبت کرنا وا۔ حضرات حدیث دے الفاظ آقا فرماندے نے اللہ رب العالمین نے اپنے سونے نبی نو ڈائریکٹ ارشاد فرمایا، حدیث قدسی دے الفاظ نوٹ کرے آجے، جگہ دے پیر فرماندے نے کہ رب العالمین نے فرمایا کہ واجبت محبتی واجبت موت محبتی للمتحابین فیا وللمتجالسین فیا۔ جگہ دے پیر فرماندے نے اللہ نے اپنی زبان تو ارشاد فرما دیتا ہے جڑے بندے 2 بندے آپس دے اندر میری رضا واسطے محبت کر دینے، میری رضا واسطے تعلق قائم کر دینے، واجبت محبتی میں رب دی محبت بھی اونا دوواں دے اتے واجب ہو گئی ہے۔
وَلِلْمُتَجَالِسِينَ فِيہا، فرمایا دو آپس کے اندر مجلساں نیک اختیار کرنے والے صرف اگر اکٹھے ہوئے نے تے صرف رب دی رضا واسطے اکٹھے ہوئے نے۔ اللہ فرماندے نے کہ میں انہاں لوگاں دے اندر تیسرا موجود ہونا، صرف اور صرف رب دی رضا واسطے محبت کیتی جاندی ہے۔ اللہ حضرات اس واسطے ساتھ بنانا ہے، دوستی لگانی، محبت کرنی ہے تے نیک لوگاں دے نال محبت کریا کرو، نیک لوگاں دا ساتھ تلاش کریا کرو۔ جدوں نیک لوگاں دے نال محبت کرو گے، رب دی رضا واسطے محبت کرو گے، اللہ بھی انہاں دوواں بندیاں نال اپنی محبت نو واجب کر چھڑ دینے۔ اس واسطے دوستاں جدوں بھی محبت کرنی ہے، یاری لگانی ہے، دوستی لگانی ہے، تعلقات بنانے نے تے لوگ نیک لوگاں دا ساتھ تلاش کریا کرو۔ برے لوگاں نو اگر دور کر دو گے، اللہ برائیاں تو بھی بچا دے گا، اللہ نیکیاں کرن دی بھی توفیق دے دے گا تے اللہ بدلے دے اندر نیک لوگاں دا ساتھ نصیب کر کے انجام بھی چنگا بنا دے گا۔ اس واسطے نیک لوگاں نو گلاں نہ کریا کرو۔ جے کوئی عالم دین دے نزدیک ہو جائے او دے نال جناب دوستی لگائے تے مولویاں نو گلاں نہ کریا کرو۔ او بھائیو مولویاں دی علماء دی توہین نہ کریا کرو، اے او علماء نے فرمایا جڑے نبی دے دین دے وارث نے۔ العلماء ورثۃ الانبیاء، علماء انبیاء دے وارث نے۔ تسی اج علماء دی توہین کر دیو، علماء دے خلاف بکواسات کر دیو۔ اوہی علماء جڑے تواڈے خوشی دے موقع تے بھی کام آندے نے، تواڈے غمی دے موقع تے بھی کام آندے نے۔ جو کوئی غمی دا موقع آئے لیاؤ مولوی سانو بلا کے، لیاؤ جناب والا علماء نو عالم نو بلا کے ساڈا نکاح پڑھا دے، ساڈے بچے دے کان دے اندر اذان پڑھ دے۔ جدوں گلاں کر دے اودوں انہاں چیزاں دی سوچ نہیں آندی۔ حضرات جڑے لوگ علماء دے خلاف گلاں کردے نے، میں بات بلا اعلانیہ کہنا، قیامت والا دن ہوئے گا ایسے لوگاں دے گریبان ہونگے، علماء دے ہاتھ ہونگے، اور انشاءاللہ رب دی عدالت دے اندر رب العالمین فیصلہ کرنگے، اور رب دی عدالت ہوئے جتھے کسی نال نا انصافی نہیں ہوئے گی۔ میرا رب انصاف دا ترازو قائم کرے گا اور پھر چن چن کے بندیاں کو بدلے لے کے دوے گا۔ اللہ پاک کو دعائے اللہ پاک سانو صحیح معنی دے اندر سب تو پہلا میں گناہگار نو عمل کرن دی توفیق عطا فرمائے، اس تو بعد جنہ دوست و احباب نے سنیا اللہ سب نو مل کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔